الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ. بلند آواز میں درود و سلام پڑھیے. الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا نبی اللہ وعلی آلہ واصحابہ یا امام الانبیاء والمرسلین. پڑھو پڑھو الصلاۃ والسلام علیکہ یا ہولی ہولی پڑھو کچھ سننا لگے بسط واجب الاحترام حاضرین و سامعین، میرے بزرگوں دوستو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میں اور تسی امام الانبیاء، فخر الانبیاء، سید الانبیاء حضرت سیدنا و مولانا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی میلاد دی محفل سجا کے بیٹھے ہیں. اللہ تعالیٰ میری اور تواڈی حاضری اپنی بلند بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور جس پیار محبت اور عقیدت دے نال اہل خانہ نے اس محفل دا انعقاد کیتا، اللہ تعالیٰ انہاں نوں جزائے خیر عطا فرمائے. اور جتنے احباب تسی تشریف لے کے آئے، اللہ تعالیٰ تانوں سارے قدم قدم تے نیکیاں اور اجر عظیم عطا فرمائے. یقینی طور تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ذکر ایمان والے ہی سن دن اور ایمان والیاں دا کلیجہ ہی ٹھردا ہے. لیکن جو حالت تواڈی ہے، قاری صاحب نے تانوں آکھیا یاد رکھنا کہ آقا کریم علیہ الصلوۃ والسلام دا ذکر کرنا اور سننا اے عبادت ہے. یہ صرف ٹائم پاس نہیں یا پھر وقت گزارن واسطے اسی نہیں آئے، بلکہ اپنی جھولیاں نوں اللہ تعالیٰ دی رحمت دے نال بھرپور کر کے لے جان واسطے آئے ہیں. گزارش ہے کہ یہ میرے چھوٹے چھوٹے بچے نے انہوں نے پیچھے کر دیا اور سمجھدار لوگ کے تشریف لائے. بیٹا سے آ جاؤ بھائی کے پاس لے بیٹا ادھر آ جاؤ. اب آپ اگے تشریف لاؤ تاکہ گفتگو دا ایک انداز ہوندا ہو. اگے کے تشریف لاؤ. بھائی جان اگے آ جاؤ، اگے ہے جگہ. آ جاؤ آ جاؤ بھائی جان، آ جاؤ، مہربانی کرو ذرا تھوڑا جگہ آ جاؤ، جگہ ہے. اللہ تمہیں خوش رکھے. آ جاؤ اگے. ادھر آ یار. ڈاکٹر صاحب تو ہمیں فرنٹ سیٹ پہ ہونا چاہیے، کوئی بندہ بیمار ہی ہو جاتا ہے. توجہ ہے میرے بندے. جو مقدس کلمات میں قرآن کریم وچوں تلاوت کیتے خدا ترجمہ سماعت فرماؤ. اللہ رب العزت نے ارشاد فرمایا قل، اے حبیب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسی ارشاد فرماؤ. سبحان اللہ. قرآن کریم دے اندر جس مقام دے اتے بھی لفظ قل آیا نا، ادا مطلب اے وے کہ اے حبیب تسی انہاں لوگاں نوں ارشاد فرماؤ.
حالانکہ وہ رب خالق مالک ہر چیز دے اتے کھادے رہے قدرت مطلقہ دے اتے سادے کاندی وہ چاہے تے ساڑھے نال ڈائریکٹ کلام بھی کر سکتا ہے وہ دے واسطے کچھ ناممکن نہیں لیکن پھر بھی اللہ تعالیٰ نے ایک طریقہ بنایا فرمایا کہ اے حبیب اگرچہ میں انہاں نال گل کر سکتا لیکن جدوں بھی میری گل کرنی ہے تساں کرنی ہے قل فرمایا کہ اے حبیب تسی ارشاد فرماؤ یہ میں دو اور مثال قرآن کریم میں جو بیان کرا اللہ نے فرمایا قل یا ایوہ الناس انی رسول اللہ علیکم جمیعا فرمایا کہ اے حبیب تسی ارشاد فرماؤ کہ میں تواڈی طرف اللہ تعالیٰ دا رسول بن کے آیا اور پھر جڑی توحید کی سب تو خالص صورت ہے نا جدے اندر خالص توحید بیان ہوئی سورہ اخلاص توحید اللہ دی بیان ہونی لیکن رب فرمایا قل هو اللہ احد فرمایا کہ حبیب تسی فرماؤ او اللہ ہے کہ یعنی قرآن کریم دے اندر بارہا مقامات دے ہوتے اللہ تعالیٰ نے نفس قل کہہ کے فرمایا کہ اے حبیب تسی ارشاد فرماؤ یعنی اللہ تعالیٰ نے ایک طریقہ بنا دیتا کہ جدوں میں خالق ہو کے میں رازق ہو کے میں قادر ہو کے بغیر یار تو تواڈے نال گل نہیں کردا تواڈی کی ضرورت ہے یار تو بغیر میرے نال گل کرو اس وجہ تو جدوں وی رب دے نال کلام کرن تے دل کر پوے تے وچ وسیلہ مصطفیٰ بھی پالیا گیا جدوں تواڈے تے میرے ابا جان جدوں پوری انسانیت دے ابا جان جناب آدم دی توبہ قبول ہوئی تے وسیلہ مصطفیٰ دا صدقہ تے پھر جے باپ دی توبہ جناب آدم علیہ السلام دی میرے تو تواڈے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے وسیلے دے نال قبول ہو رہی تے پھر تواڈی میری گل بغیر سرکار تو کیویں بن سکتی تو اللہ نے فرمایا کہ اے حبیب تسی ارشاد فرماؤ بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا کہ جدوں اللہ تعالیٰ دا فضل اور وہ دی رحمت ہو جائے کہ اللہ دے اس فضل اور رحمت دے اوپر خوشیاں مناؤ شیخ محقق علی الاطلاق محدث الشیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے ہیں کہ اے آیا کریمہ آقا کریم علیہ السلام دے میلاد کو بیان کر رہے ہیں توجہ ہے میرے بات حضور علیہ السلام دے میلاد کو بیان کر رہے ہیں اور پھر دلیل دیتی کہ اس آیا کریمہ دے اندر اللہ نے دو چیزاں بیان فرمائیاں ایک فضل اور دوسری رحمت ہن رب فرماندا ہے کہ جس وقت میرا فضل اور میری رحمت ہوئے تے خوشیاں کریا کرو ہن اساں ویکھنا کہ کیا نبی پاک علیہ السلام اللہ دا فضل اور اللہ دی رحمت بن کے آئے کہ نہیں اگر فضل دی گل کراں تے رب خود فرما رہے ہیں یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا وبشر المؤمنین بان لهم من اللہ فضلا کبیرا رب نے فرمایا کہ اسا عام فضل نہیں بلکہ اپنے حبیب نو فضل کبیر بنا کے بھیجیا اور پھر اگر رحمت کی گل کریے تو وما ارسلناک الا رحمت للعالمین ذرا توجہ میں ترجمہ سماعت کرنا بعض لوگوں نے اتنے لکھیا کہ ہم نے آپ کو دو جہانوں کے لیے رحمت بنا کے بھیجیا میں کہ ڈنڈی نہ مار عالمین جمع دا سیگا ہے عربی دے اندر جمع دا اطلاق کم از کم تین تے ہوندے ہیں اللہ نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین فرمایا کہ اے حبیب صلی اللہ علیہ وسلم اساں تانوں ایک جہان واسطے نہیں دو جہان واسطے نہیں بلکہ تمام جہان واسطے اپنی طرف رحمت بنا کے بھیجیا جہانہ دی قید نہیں لائی جب رب مقید نہیں کر رہے آتے پھر مولوی کیوں مقید کرے اور پھر جہان تو ہم پتہ کتنے سلطان باہو نے کیا سی 18,000 جو عالم آہا 18,000 جہان نے تے میرا نبی ہر جہان واسطے رحمت
اللہ اکبر. تو عرض کر رہے ہیں کہ اللہ دے نبی ساڈے واسطے رب دا فضل بھی بن کے آئے کہ اللہ دی رحمت بھی بن کے آئے. عام فضل نہیں، عام رحمت نہیں، بلکہ فضلاً کبیرہ رحمت للعالمین بن کے آئے. تو یقیناً یہ آیا کریمہ مصطفیٰ کریم علیہ السلام دے میلاد کو بیان کر رہی ہے. اور پھر اگر کوئی آکھے نہیں یہ تو عام فضل اور عام رحمت کی بات ہو رہی ہے، بھئی رب فرما رہا جب بھی کوئی فضل ہو اور جب بھی کوئی رحمت ہو تو خوشیاں منایا کرو، یہ تو عام فضل اور عام رحمت کی بات ہو رہی ہے. انہوں جواب دیو جدو عام فضل اور عام رحمت دے اتنے خوشی دا حکم ہے تے پھر جڑا سب تو بڑا فضل بن کے آئے رحمت للعالمین بن کے آیا، اس نبی دی ولادت تے خوشیاں نہ کریے. اور پھر جڑا خوشی کردا ہے نا انہوں رب تعالیٰ کیویں انعام عطا فرماتا ہے. ایمان والے تے ایمان والے. اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ آپ نے فتاوی رضویہ وچ لکھیا کہ ایک دن ایک بزرگ نو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خواب وچ زیارت ہوئی تے انہاں نے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر کو تہاڈا میلاد منائے تو کیا تانوں ادے اوتے خوشی ہوندی؟ انہاں سوال کیتا تے سرکار نے جواب کی دیتا، فرمایا من فرح بنا فرحنا بھی، جڑا ساڈے اوتے خوش ہے اسی اودے اوتے خوش. یہ تو ایمان والے دی گل ہے نا. آؤ جنہیں کلمہ بھی نہیں پڑھیا، ابو لہب سرکار دا سگا چچا اور اودی مذمت وچ قرآن کریم دی پوری سورت اتری، تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب. یہ پہلیاں 3 آیتاں اودی مذمت وچ اتریاں، اگلیاں 2 آیات اودی بیوی دی مذمت وچ اتریاں. اتنا سخت کافر جس رات نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ولادت ہوئی نا، اگلے دن سبیبہ لامی لونڈی انہوں آگے بشارت دے رہی، اے ابو لہب دن مبارک ہوئے، تیرے مرحوم بھائی عبداللہ دے گھر بیٹا پیدا ہویا ہے. ابو لہب نے اپنے بھتیجے دی خوشی ہوئی، نبی سمجھ کے نہیں بلکہ بھتیجا سمجھ کے اپنی شہادت دی انگلی دے نال سبیبہ لونڈی نو آزاد کر دیتا. جس وقت ابو لہب مر گیا حضرت عباس دی خواب وچ ملے، فرمایا 10 کی بنے اس آکھیا پورے ہفتے دے ہر دن اللہ تعالیٰ دا عذاب ہوندا ہے لیکن سوموار والے دن مینوں اس شہادت والی انگلی وچ ٹھنڈا اور میٹھا پانی ملدا ہے. پوچھا وجہ کی ہے؟ اس آکھیا کیونکہ میں اس انگلی دے نال مصطفیٰ دی ولادت دی خوشی وچ اپنی لونڈی نو آزاد کیتا سا. بھئی ابو لہب سرکار دا کافر چچا جدی مذمت وچ اللہ تعالیٰ نے پوری سورت نازل فرمائی جے او سرکار دی ولادت تے خوشی کرے رب انہوں محروم نہیں رکھدا تے اسی تے سرکار دا کلمہ پڑھنا لے. حضرت نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت والا چراغ اپنے دل وچ سجا کے بیٹھے. تہاڈی توجہ ہے میرے آنکھوں سارے سبحان اللہ. ایک رسالہ مجموعہ لطیف انسی ادھے اندر ایک واقعہ نقل ہے کہ ایک بادشاہ گزریا ہے مروان بن عبد الملک. ادھا ایک کی پتر سی، ادھے پورے تخت دا جانشین، ادھی پوری سلطنت دا وارث ہے سی نوجوان. ایک دن بادشاہ دا بیٹا محال دے سین میں ٹہل گیا تے اچانک ایک نوجوان گھوڑے دے اتے سوار بڑی تیزی دے نال بادشاہ دے محل ور آ رہے ہیں. جس وقت انہیں ویکھیا نے کہ بادشاہ دا پتر سین وچ ٹہل رہے ہیں، اودے کول گھوڑا سانبھیا نہ گیا. انہیں بڑی کوشش کی تھی لیکن نہ سنبھالیا گیا. نتیجہ اے نکلیا کہ بادشاہ دا بیٹا گھوڑیاں دیاں ٹاپاں دے نیچے آ کے کچلیا گیا تے موقع دے اُتے فوت ہو گیا. ہن تسی ذرا تصور کرو کہ بادشاہ دا ایک پتر تے بادشاہ دے تے کی بیتی ہونگی اور بادشاہ نو کتنا غصہ چڑھیا ہونا بھئی میرا ایک پتر اور میرے پورے تخت دا جانشین اور میری اس پگ اور میری اس مسند دے اوتے بیٹھن والا. بادشاہ نے فوراً مجرم نو طلب کر لیا، فرمایا انہوں فوراً بلا کے لے آؤ. سپاہیاں نے پکڑیا، بادشاہ دے سامنے حاضر کیتا. بادشاہ نے تلوار پکڑی، جو ہی وار کرن لگانا تے بادشاہ دے اوتے کپ کپی تاری ہوئی. تلوار زمین تے گری تے بادشاہ نے آکھیا جا میں تینوں رب واسطے معاف کر دیتا.
جس وقت بادشاہ نے معاف کیتا نا تے وہ نوجوان واپس نکلن لگا تے سپاہیاں نے آکھیا بادشاہ چنگا ہوئی ازانو سویر دا وقت پائی نو پھڑ کے لے آؤ اسی جدوں پھڑ کے تیری بارگاہ وچ حاضر کیتا تو آکھیا بھئی معاف کیتا ہے چل تو بادشاہ ہے تیری مرضی اسی سوال نہیں کردے لیکن سانو صرف اتنا دس معاف کیتا کیوں بادشاہ نے آکھیا انہوں پوچھو اے کوئی وظیفہ کر کے آیا ہے اے کوئی وظیفہ کر کے آیا ہے انہاں سپاہیاں نے نوجوان نو روک لیا فرمایا ہاں بھی دس کی کر کے آیا اس آکھیا کچھ بھی نہیں کیتا بس جدوں تو اس آکھیا نا بادشاہ بڑے غصے وچ تے بس جاندیا تینوں قتل کر دے گا میں اودوں ذہن وچ سوچ لیا مولا اج بچ گیا نا تے گھر جاندے ہی تیرے یار دا میلاد مناواں او بھائی جس میلاد منایا نہیں او دے اوتے رب دی اتنی رحمت اور برکت ہو گئی جڑے سجا کے بیٹھے علامہ ابن جوزی رحمت اللہ تعالی علیہ بہت بڑے محدث گزرے ہیں اسی تے عظیم دوجے بھی انہوں نے من دیں او محدث ابن جوزی انہوں نے ایک واقعہ نقل کیتا کہ ایک علاقے دے اندر مسلمان عورت سی او ہر سال نبی پاک علیہ الصلوۃ والسلام دا میلاد مناندی سی اور دی ایک پڑوسن سی یہودن غیر مسلم او ایک دن کہن لگی بھئی گل سن تو ہر موقع دے اوتے مینوں سددی نہیں لیکن سال وچ ایک دن ایسا آندا تو مینوں بلانا بھول جانی ہے یا جان بوجھ کے نہیں بلاندی انہاں کہا بھئی کیڑا دن اس کہا بھئی ربیع الاول دے اندر ایک دن ایسا آندا ہے 12 تاریخ تے تسی مسلمان بہنا آپس وچ اپنے گھر وچ بیٹھ کے تے پتہ نہیں کی کچھ کردیاں ہو مینوں تسی نہیں بلاندیاں کی وجہ ہے انہاں کہا بھئی اس دن ساڈے نبی دا میلاد ہے تے اسی اس وجہ تو تینوں نہیں بلاندیاں کیونکہ تو غیر مسلم یہودن ہے تے اسی مسلمان ہاں تے اساں سوچیا بھئی میلاد منانا مسلماناں دا کام ہے یہودیاں دا تے کام نہیں تسی نہیں سمجھے انہیں آکھیا نہیں تو مینوں سدی میں آواں گا کم از کم اے تے ویکھاں گی نا بھئی تسی کردیاں کی میں کہا جی ٹھیک ہے وقت گزرتے گئے او گھڑیاں قریب آ گئیاں سرکار دے میلاد والا مہینہ قریب آ گیا اس مسلمان عورت نے یہودوں نوں دعوت نامہ بھیجیا بھئی آج فلاں دن فلاں وقت تہاڈے گھر ساڈے نبی دا میلاد ہے تے تو بھی آ جا انہوں دعوت نامہ ملیا وقت قریب آیا او یہودن تیار ہو کے تے اس مسلمانہ دی مجلس وچ آ کے بیٹھ گئے جڑی میزبان عورت سی نا انہیں اس یہودوں نے اشارہ کیتا بھی اگے آ کے بیٹھ گئے او یہودن اگے آ کے بیٹھ گئے ایک نعت خواں عورت مصطفیٰ کریم علیہ السلام دے اوصاف بیان کر رہی ہے اس یہودن نے سرکار دے اوصاف سنے تے سن دی او دی اکھ لگ گئی تے مقدر جاگ گیا عارف کھڑی حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ آپ فرماندن سفنے دے وچ ملیا ماہی سفنے دے وچ ملیا ماہی گل وچ پا لیاں باواں دردی ماری اکھ نہ کھولا متا پھر بچھڑنا جاواں اس عورت دی اکھ لگ گئی مقدر جا گیا خواب وچ کی ویکھیا جس جویں اسی اور تسی ایتھے جمع ہو کے بیٹھے ہیں اسی طرح لوگاں دا مجمع لگ گیا کوئی سرکار دے چہرے دی گل کر رہا ہے کوئی مصطفیٰ دے اخلاق کریمانہ دی گل کر رہا ہے کوئی سرکار دے جسم دی گل کر رہا ہے کوئی مصطفیٰ دے کلام دی گل پیا کردا ہے اتنی دیر نو اس عورت نے اے ساریاں گلاں سنیاں وچوں ایک نو کہن لگی تسی ایتھے کیوں بیٹھے ہو انہاں کیا اسی اپنے آقا دا میلاد منا کے بیٹھے ہیں اس عورت نے سوال کیتا کیا جس نبی دا میلاد تسی سجا کے بیٹھے ہو کیا وہ نبی خود بھی تشریف فرمانے کے نہیں انہاں کیا کیوں نہیں ذرا اپنی نظر اٹھا کے تے ویکھ او ویکھ جیڑے سامنے منبر تے بیٹھے نے اوہی اللہ دے پیارے حبیب علیہ السلام
جس نبی دا میلاد اسی سجا کے بیٹھے ہیں نا وہ نبی پاک خود تشریف لے آتے بیٹھے ہوئے ہیں اس عورت نے نبی پاک علیہ السلام دی زیارت کی تھی جو ہی سرکار وال ویکھیا آقا نے اس بی بی وال ویکھ کے سرکار نے تبسم فرمایا عورت کہن لگی تسی تے مسلماناں دے نبی ہو میرے وال ویکھ کے مسکراندے کیوں ہو آقا کریم فرمایا کی ہویا تو یہودنے لیکن تو میرے کول آ گئی میں تینوں یہودن نہیں رہن دیاں گا تینوں اپنا کلمہ پڑھا کے اپنی غلامہ بنا لواں گا سرکار نے کلمہ پڑھایا اور پھر اس عورت نے عرض کی تھی یا رسول اللہ ہن تے میں تہاڈا کلمہ پڑھ لیا ہے تے ہن پتہ چل گیا بھئی میلاد کی کتنی برکت ہے تے جے میں اپنے گھر وچ میلاد مناواں تسی آو گے آقا کریم علیہ السلام نے فرمایا میلاد منانا تیرا کام ہے پھیرا مارنا ساڈا کام سانو لوگ آندے نا بھئی ایک وقت میں سرکار اتنی جگہوں پہ کیسے ہو سکتے ہیں ہوندا نا بھئی جویں اتنے میلاد ہو رہا ہے کیڑا صرف اتنے ہو رہا ہے کائنات ہر جگہ دے اوتے نبی پاک علیہ السلام دا ذکر جاری ہے ورفعنا لک ذکرک رب دا وعدہ ہے لوگ سوال کر دیں بھئی ایک وقت وچ اتنی جگہ تے سرکار کیویں جا سکدے ہیں میں کہیا یہ گلاں ساڈے کولوں نہ پوچھو اے جناب ابوبکر صدیق کولوں پوچھو غزوہ تبوک تے موقع تے نا نبی پاک علیہ السلام نے جس وقت جنگ واسطے مال مانگیا تے جناب ابوبکر صدیق اپنے گھر دا سارا سامان بن کے سرکار دی بارگاہ وچ لے آیا ایک سوئی بھی نہ چھٹی ہر چیز سرکار دی بارگاہ وچ لے آئے میرے آقا کریم علیہ السلام نے فرمایا ما ابقیت لاہلک یا ابا بکر فرمایا ابو بکر سارا کچھ اتنے لے آیا گھر کی چھٹ کے آیا ہن سننا جناب ابو بکر صدیق کا جواب عرض کی تھی یا رسول اللہ ابقیت لہم اللہ ورسولہ میں گھر اللہ تے اللہ دا رسول چھٹ کے آیا ان رسول تے سامنے بیٹھے سرکار نہیں فرمایا بھئی میں تیرے سامنے بیٹھا گھر کے رسول چھڑ کے آئے بھئی اے عقیدہ تے جناب ابو بکر صدیق کہ رسول کریم اگرچہ میرے سامنے بیٹھے لیکن اللہ تعالیٰ نے میرے مصطفیٰ کریم علیہ السلام نے اختیار دیتا ہے چاہے تے ایک وقت ایک جگہ تے حاضر ہون دے باوجود نبی پاک علیہ السلام متعدد مقامات دیتے جا سکتے ہیں اے عقیدہ تے سانوں آزادی بھٹی جناب ابو بکر صدیق تو تسلسل دے نال مل رہے ہیں اس عورت نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر میں تہاڈا میلاد مناواں تسی آؤ گے آقا کریم علیہ السلام نے فرمایا تو میلاد منا میں پھیرا ماراں سرکار نے کہہ دیتا چونکہ خواب دیاں گلاں سن اس عورت دی فوراً آنکھ کھل گئی میلاد دا جلسہ انجی جاری ہے جی میں سنتی سی سرکار نے زیارت کروائی آنکھ کھلی اوے میلاد دا جلسہ جاری ہے تے اُدی زبان دے اُتے سرکار دا کلمہ جاری ہے انجنیاں بیبیاں آل دے دوالے بیٹھے نہ سنونا تے سمجھا بھی یہودن ہے انہاں کیا بھی کی بڑھیں تو تے یہودن سے ہیں لیکن تیری زبان تے ازاڑے نبی دا کلمہ جاری ہے اور آکھیا بس میلاد وچ آکے بین میں یہودن رہی نہیں جس نبی دا میلاد تسی ایتھے سجا کے بیٹھے ہو اس نبی نے خواب وچ آکے نالے زیارت بھی کروا دیتی ہے نالے اپنا کلمہ بھی پڑھا دیتی ہے پھر انہاں آکھیا ہونے دستے سینا جس نبی دی زیارت کر کے آئی ہیں جس نبی دے چہرہ بدوہا دیاں گلا اسی اشعار دی صورت وچ اتھے کر رہیاں ماں ذرا دسنا اس نبی دا حسن کیسا سی اس نبی دے مبارک نین کیسے اس نبی دے مبارک خد و خال کیسے اس نبی دے مبارک لب کیسے اس آکھیا میں لفظاں وچ کی بیان کرا ایتھے تے حسان بن ثابت جیسے بیغ کے صرف ایتھے گل مکھا دیتی وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتُ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ کوئی حد نہیں لائی بلکہ سادی شرازی نے آکھیا یا صاحب الکمال و یا سید البشر
البشر من وجهك المنير لقد نذر القمر لا يمكن السنا كما كان حقه بعد خدا بزرگ کوئی قصہ مختصر ایتھے تے لکھن والے ادیب شعر لکھن والے شاعر حسین و جمیل کلام کرنے والے فصیح و بلیغ سرکار دیا شانہ بیان کر کر کے جدو بس نانا چلے بھئی اس توگے کیا کیے بس ایتھے گل مکا دیتی بعد از خدا بزرگ تو ایک قصہ مختصر یا رسول اللہ خدا تو بعد درجہ صرف توڑے ہن جڑا توڑے تو علاوہ اللہ وال جائے گا وہ صرف بکرا مارے گا عبادت خودی قبول ہوئے گی جدی عبادت میں جو وسیلہ مصطفیٰ دا ہوئے گل بھی سمجھ آ رہی ہے ان عورتاں نے نبی پاک علیہ السلام دا حسن و جمال سنیا پھر وہ بی بی کھڑی ہو گئی ہر محفل تو بعد اعلان ہوتا ہے کہ کل فلان دے گھر محفل ہے پھر فلان دن فلان دے گھر محفل ہے اسی طرح اس عورت نے نہ کھڑیاں ہو کے اس آکھیا بھئی آج تیرے دے گھر محفل سے کل میرے گھر محفل ہے ان اعلان تے کر دیتا لیکن جس وقت گھر پلٹی تے رستے بھی سوچیا بھئی چلو میں تے کلمہ پڑھ لیا بندہ تے میرا یہودی ہوئی ہے تے جی وہ نہ منیا تے پھر اس سوچتی گھر داخل ہوئی تے کی ویکھ دی اس وہ دے بندے نے غسل کر کے دسترخوان سجا کے انواع و اقسام دے کھانے اپنے سامنے حاضر کر کے اس عورت نو آکھا جلدی آ میرے نال بیٹھ سرکار دا میلاد منائی میں آکھیا بھئی تم تے یہودی نہیں سہ انہیں آکھیا تم ہی تے یہودن سہ انہیں آکھیا بھی مینوں تے اللہ دے نبی نے خواب بھی چاہ کے نالے زیارت بھی کروائی ہے نالے کلمہ بھی پڑھایا ہے تے میں سرکار نو آکھیا سی تساں تشریف لے آنا ہے میں تے سرکار دے سامنے یہ گزارش کر رہی ہوں تے تو تے یہودی سے اس آکھیا جس نبی نے خواب بھی آ کے تینوں کلمہ پڑھایا ہے نا محروم اس مینوں بھی نہیں رکھیا سونا میری خواب بھی آ گیا بھئی جڑا سرکار دا میلاد مناوے نا نبی پاک علیہ السلام انج کرم فرماتے اور پھر جی میں اسی بیٹھے ہیں اسی طرح صحابہ اکرام نبی پاک علیہ السلام دی مسجد نبی وچ بیٹھے ہیں تو آقا کریم علیہ السلام تشریف لے آئے سرکار نے فرمایا صحابہ کی کر رہے ہو ما اجلسکم جلسہ کیسا عرض کی تھی یا رسول اللہ جلسنا ندعو اللہ و نحمدہ اسی اس وجہ تو بیٹھے ہیں کہ اسی اللہ تعالیٰ دی حمد و ثنا بیان کریے اور اسی اس کا شکر ادا کریے کہ انہیں توانوں نبی بنا کے رحمت بنا کے ازاڑے واسطے تمام جہانہ دی رحمت بنا کے ازاڑے مبعوث فرمایا نبی پاک نے فرمایا کیا تسی قسم اٹھان دے ہو عرض کی تھی یا رسول اللہ اللہ دی قسم ایسی یہی کر رہے سائے سرکار نے فرمایا صحابہ میں قسم اس وجہ تو نہیں اٹھوائی کہ میں نے پڑھے ہوتے یقین نہیں بلکہ میں اپنے حجرے بھی بیٹھا تھا اللہ تعالیٰ نے جناب جبرائیل کو بھیجیا اور انہوں نے آگے عرض کی سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی اپنے حجرے بھی بیٹھے ہو ذرا مسجد والی پھیرا پاؤ تو آٹے غلام آپس میں بیٹھ کے ایسا عمل کر رہے ہیں کہ رب فرشتیاں بھی انہاں دے اس عمل دے ہوتے فخر فرما رہے ہیں بھئی رب اللہ تعالیٰ خود اپنے نبی پاک علیہ السلام دے میلاد کی محفل دے عمل دے ہوتے فخر فرمائے خود نبی پاک علیہ السلام کرم فرمان اور خود سرکار نے اپنا میلاد خود منایا مسلم دی حدیث نبی پاک علیہ السلام ہر سوموار دا روزہ رکھ دے سن پوچھا گیا یا رسول اللہ کیوں رکھ دے ہو آقا کریم علیہ السلام نے فرمایا اس وجہ تو کیونکہ میں اس دن پیدا ہوں میں اس دن سبحان اللہ میں اس دن پیدا ہویا اچھا پھر اتنے بھی کوئی سوال کر سکتا بھئی سرکار نے تے روزہ رکھیا تو پھر جس دن روزہ ہوئے اس دن عید نہیں ہوندی عید al دن روزہ رکھنا منع ہے جس دن روزہ ہوئے تے اس دن عید نہیں ہوندی جے عید ہے تے پھر روزہ نہیں روزہ ہے تے پھر عید نہیں میں کیا پھر سال دے اندر رمضان المبارک دے اندر 4 یا 5 جمعے آندے تے ہر جمعہ عید دا دین خود نبی پاک نے فرمایا کہ جمعہ مسلمانہ واسطے عید دا دین تے پھر جڑے رمضان میں 4 جمعے آئے نا انہاں روزیاں دا کی حکم
اور پھر ایک یہودی جناب فاروق اعظم کی بارگاہ میں آیا، آ کے کہنے لگا اے عمر تواڈے قرآن میں ایک ایسی آیت ہے اگر وہ ساڈے نبی موسیٰ دے اوتے نازل ہوندی نا تے اسی اس دن عید کردے۔ آپ نے فرمایا بھی کیڑی؟ اس آکھیا جی الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی، اے والی آیت۔ جناب فاروق اعظم نے فرمایا تساں تے ایک عید کرنی سی جس دن اے ساڈے اوتے نازل ہوئی ہے نا اس دن ساڈیاں دو عیداں کنیاں عیداں؟ دو عیداں۔ پوچھا گیا بھی کیویں؟ فرمایا پہلی تے گل ہے اس دن جمعے دا دن سی تے جمعہ مسلماناں واسطے عید ہے، اور دوسری گل او دن سی 9 ذوالحج تے 9 ذوالحج دے متعلق سرکار نے فرمایا عید دا دن ہے، اور اسی 9 ذوالحج دے متعلق میرے تے تیرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا جڑا اس دن روزہ رکھے اللہ ایک سال پہلے بھی گناہ معاف کر دے گا اور ایک سال تو بعد والے بھی گناہ معاف کر دے گا۔ تو عید اور روزہ اگر جمع ہو جان تو یہ محال نہیں، ممکن نہیں۔ تو سرکار نے روزہ رکھیا اور پوچھا گیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیوں رکھ دے ہو؟ تو سرکار نے فرمایا میری ولادت دا دن سی۔ ہن اگر کو تانوں آکھے نا کیا اے میلاد صحابہ نے منایا، کیا اے تابعین نے منایا، یا اس امت دے اکابرین نے منایا، تو پھر انہوں جواب دیا جائے کہ اے نبی پاک علیہ السلام نے بھی خود منایا، صحابہ اکرام نے بھی جلسہ کر کے سرکار دا میلاد منایا۔ تو جی اکابرین دی گل کریں ازاٹے نہیں، غیر مقلدین دے مولوی حسن خان بھوپالی اس لکھیا کہ جڑا بندہ نبی پاک کی ولادت دے اوتے خوش نہیں وہ بندہ تے مسلمان ہے ہی ایسی نہیں آخر ہے، وہ آخر ہے ازاٹی نہ منو اپنے دی مان لو۔ اور پھر مولانا حاجی امداد اللہ مہاجر مکی رحمت اللہ تعالیٰ علیہ انہوں نے دیوبندی بھی اپنا من دے، انہوں نے لکھیا کہ جس جگہ دے ہوتے نبی پاک دا میلاد ہوئے اس جگہ دے ہوتے پورا سال اللہ تعالیٰ دی رحمتاں اور برکتاں دا نزول ہوندہ۔ اسی کتنے خوش بخت اور خوش نصیب ہیں کہ اسی نبی پاک علیہ السلام دا میلاد منانا آستے تے بیٹھ گئے، اور پھر ازادہ حق بھی بندہ ہے۔ دیکھو نا اللہ تعالیٰ فرماندہ ہے حل جزاء الاحسان الا الاحسان، ہر احسان دا بدلہ احسان، ہر نیکی دا بدلہ نیکی ہے۔ تے پھر جتنے احسانات ساڑھے ہوتے سرکار دینے تے ساڑھا حق نہیں بندہ کہ اسی اپنی ہر سانس دے نال سرکار دا ذکر کریں۔ توجہ ہے میرے وقت توجہ رکھتے ہیں۔ نبی پاک اس دنیا میں تشریف لے آئے، امت نو یاد رکھیا، اپنی پوری 63 سالہ زندگی سرکار نے مکے ہون یا مدینے ہر حالت وچ سرکار نے اپنی امت نو یاد رکھیا۔ حضرت قسم بن عباس فرماندے میں وہ آخری بندہ سا کہ جڑے نبی پاک علیہ السلام دی قبر وچوں باہر نکلے۔ آپ فرماندے جس وقت سرکار نو دفنایا گیا میں وہ آخری بندہ سا جڑا سرکار دی قبر وچوں باہر نکلیا۔ میرے دل وچ خیال آیا اے قسم پتہ نہیں ہن سرکار دی زیارت ہوے گے نا، ذرا آخری مرتبہ سرکار دی زیارت کر لے۔ جناب قسم فرماندے میں آخری باری آقا کریم دے چہرے تو کفن ہٹایا، آقا دے لبہائے مقدس وچ جنبش ویکھی، آقا کریم دے لباں دے قریب میں اپنے کن نو کیتا، میں سنیا آقا کریم اپنی قبر وچ آرام فرما کے اپنی زبان حال وچوں ایک عرض کر لیں یا رب حب لی امتی، اے پاک پروردگار مولا میری امت دی بخشش فرما۔ سرکار قبر بھی تھی اپنی امت کی بخشش طلب کر رہے ہیں۔ جی سرکار ہر جگہ دے ہوتے ازانو یاد رکھ رہے ہیں کہ اسی کیوں نہ رکھیے؟ اے تے دنیا نا آخرت بھی سرکار ازانو نہیں بھولن گے۔ وَلَا سَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، فرمایا کہ حبیب ان قریب اسی تانوں اتنا عطا فرماواں گے تسی راضی ہو جاؤ گے۔ سرکار فرماندے ہیں کہ میں اس تک راضی ہونا ہی نہیں جب تک میرا آخری امتی جنت وچ نہ ٹر جائے۔
بلکہ سرکار فرمایا انا حامل لواء الحمد یوم القیامہ تحتہ آدم و دونہ ولا فخر. آقا کریم فرمایا کل قیامت والے دن حمد والا جھنڈا میرے ہاتھ وچ ہوے گا. اس جھنڈے دے تھلے جناب آدم بھی تشریف فرما ہون گے, جناب نوح علیہ السلام بھی, جناب خلیل علیہ السلام بھی. اللہ دا ہر نبی, اللہ دے ہر نبی دی ہر امت آقا دے اس جھنڈے دے تھلے ہوے گی. پھر سرکار نے فرمایا کائنات دے تمام لوگ اکٹھے ہو کے پہلے جناب آدم کو جان گے, جا کے کہیں گے اے صفی اللہ تسی ابو البشر ہو. اللہ نے ہر چیز تو پہلے تانوں انسان بنا کے اس دنیا میں پیدا فرمایا, پھر تواڈے تو پوری انسانیت دی ضروریت چلی. اج اللہ تعالی اپنے پورے فضل اور جلال وچ ذرا اللہ دی بارگاہ وچ ساڈی سفارش کرو. جناب آدم فرمان گے میں تے خود اللہ تعالی دی نافرمانی کیتی, میں تے خود اللہ تعالی دے حکم دی عدولی کیتی. جس وقت اللہ نے حکم دیتا اس درخت دے قریب نہیں جانا, میں اللہ تعالی دے حکم دی نافرمانی کیتی. میں تے اج اللہ تو خود بڑا پیا ڈردا, جاؤ کسی اور دے در تے اے سارے لوگ اکٹھے ہون گے. جناب ابراہیم دے بارگاہ وچ کدی جناب اسماعیل کول آن گے, کدی جناب زکریا کول آن گے, کدی جناب یحییٰ کول آن گے, کدی جناب موسیٰ کول آن گے, پھر جناب عیسیٰ کول آن گے. جناب عیسیٰ فرمان گے کوئی کسی اور دے در پہ جان دی لوڑ نہیں ہے, اذهبوا الی محمد, جاؤ محمد مصطفیٰ دے در پہ. اج تواڈا انہاں تو علاوہ کوئی سہارا نہیں ہے. جاؤ سرکار دی بارگاہ وچ سارے اکٹھے ہو کے سرکار کو آن گے تے نبی پاک تے نہیں آکھن گے بھائی اذهبوا الی غیری, اذهبوا الی غیری, بلکہ سرکار فرمان گے انا لہا, آ جاؤ میرے کول میں تے ہے ہی تواڈے واسطے. پھر سرکار اللہ تعالیٰ دے عرش دے تھلے سجدہ ریز ہو جان گے. کنا واسطے, میرے واسطے, تواڈے واسطے, صرف میرے اور تواڈے واسطے. اللہ دے نبی سجدے وچ سر رکھن گے, پھر اللہ دی بارگاہ وچ عرض کرن گے اے پاک پروردگار مولا انہاں لوگاں نے دنیا وچ مینوں بڑی تکلیف پہنچائی, انہاں نے مینوں پتھر مارے, میرے قدماں وچ انہاں نے پتھر سٹے, انہاں نے کانٹے بچھائے. مولا انہاں نے میرے اتے بڑو ظلم و ستم کیتے, لیکن میں انہاں دے ظلم و ستم برداشت کرتا رہا, کیونکہ گناہگار میرے سن لیکن بندے تیرے سن. مولا اج گناہگار تیرے نے لیکن امتی میرے نے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, نعرہ رسالت, تاجدار ختم نبوت, 1500واں جشن ولادت. پھر او دن جس وقت کوئی رشتہ کم نہیں آئے گا, یوم یفر المرء من اخیہ و امہ و ابی و صاحبتہ و بنی. اس دن بھائی بھائی تو نسے گا, دوست دوست تو نسے گا, اولاد اپنے والدین تو نسے گی, والدین اپنی اولاد تو نسن گے. اس دن صرف ایک رشتہ کم آئے گا, او امام الانبیاء والا رشتہ, سرکار دی غلامی والا رشتہ. تے پھر اسی کیوں نہ آکھیے نا رشتے ضروری نے, نا یار ضروری نے, بن حشر نو بخشش لئی سرکار ضروری. میری تقریر دے آخری لمحات میں جنہاں نہیں پوری تقریر نہیں بولے انہاں دے اگے ترلا بھائی ہن بول مل کے سارے آنکھوں نا رشتے ضروری نے, نا یار
ना रिश्ते जरूरी ने ना यार जरूरी ने दिन हशर नु बख्शिश लई सरकार सरकार। एक शेर नबी पाक की आले बैत के मुतल्लिक और दूसरा सरकार दे साहब के मुतल्लिक कि एलीक है लोहे लोहे पंजाबी में मुहावरा बोले जाता है लोहे ते पक्की गल अटल फैसला। शायर भी यही कह रहा है कि एलीक लोहे ते पंज तन दी मोहब्बत लई पंज तन दी मोहब्बत लई होने नेक विमावा दे किरदार जरूरी ने होने नेक विमावा दे किरदार। लो भाई जेड़ा हुण तक नहीं ना बोले चैलेंज ना बोलिया सुभान अल्लाह डक के लाया तुसी ना भी बोले दोबारा बोलने कम ज़र्फ़ कौन कौन है आली है कौन कौन खटिया कम ज़र्फ़ कौन कौन है आली है कौन कौन पूजहल कौन कौन है बिलाली है कौन कौन प्यारे अली के नाम का नारा लगा के दे चेहरे पुकार उठेंगे हलाली है कौन कौन। नारे हैदरी नारे हैदरी नारे हैदरी अज़मत शान मुस्तफा मिलाद मुस्तफा। मेरा खुदा जिसे औजे कमाल देता है ताकि हर पास नजर जाए भाई अली दा जिक्र सुन के ठरदा कौन है ते सड़दा कौन। मेरा खुदा जिसे औजे कमाल देता है उसे सैयदा की चौखट पे डाल देता है। परखना हो अगर किसी को परखना हो अगर किसी को तो या अली कहो यही वो नाम है जो शजरे कंगाल देता है। जरा तवज्जो करना जलते हैं वही जिक्र हैदरे करार से जलते हैं वही जिक्र हैदरे करार से अरे जलते हैं वही जिक्र हैदरे करार से जिनके बड़े मारे गए जुल्फ़िकार से होने नेक विमामा दे किरदार। जिस दिल में शाखे उल्फते हैदर खिली नहीं जिस दिल में शाखे उल्फते हैदर खिली नहीं उसको कहीं सबों की दौलत मिली नहीं। मुझको तो जिंदगी ने यही दर्श दिया है उस जिंदगी पे हो लानत जिसमें अली नहीं। हैदर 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 सरकार की आमद आका की आमद हुजूर की आमद पुरनूर की आमद मक्की की आमद मदनी की आमद। हुण मैं तुहाडे कोल एक सवाल करना है जरा जवाब दे आज। अली का नाम लेता हूँ मुनाफिक कट के गिरते हैं अली का नाम लेता हूँ
منافق کٹ کے گرتے ہیں علی کا نام لیتا ہوں منافق کٹ کے گرتے ہیں بتاؤ اے علی والو میری تلوار کیسی جب سے نام علی اپنے سینے پہ لکھا میں نے میرے کچھ خاص عزیزوں نے مجھے چھوڑ دیا وہی پہ علی دی تے پھر ایک جا سوکا تے کام نہیں بھی پورا ہر ٹبر راضی رہے علی دا ذکر ہر ایک وزم تے ہوندا نہیں صرف حلالیاں دا کام ہے جب سے نام علی میں نے اپنے سینے پہ لکھا میں نے میرے کچھ خاص عزیزوں نے مجھے چھوڑ دیا پھر میں بھی کوئی پرواہ نہ کی تھی میں نے بھی ذکر علی کو تیر بنا کر ہر دشمن حیدر کا سینہ پھوڑ دیا ہونے نیک بھی ماما دے کردار اور پھر چھٹ یار کدورت نو ایویں مار نہ ٹکرا تو چھٹ یار کدورت نو ایویں مار نہ ٹکرا تو پنجانو جے من نائی پھر چار ضروری پنجانو جے من نائی پھر چار اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ ہر سنی کو دل و جان سے پیارے ہیں صحابہ در چاند ہے محمد تو ستارے ہیں صحابہ ہم فخر سے کہتے ہیں ہمارے ہیں صحابہ پنجانو جے من نائی پھر چار مشہور اور ہر ایک نو پیغام ہے کہ نجات اسی وچے کہ سرکار دیا اہل بیت دے بھی غلام بنو اور سرکار دے جمیع اصحاب دے بھی نوکر بنو میرے امام بولے اہل سنت کا ہے بیڑا پار اصحاب حضور نجم ہے اور ناؤ ہے عطرت رسول اللہ چونکہ آخر میں حکم دیتا گیا کہ والدین دی شان دے حوالے نال تساں کو عرض کرنا ہے تو میں ایک حدیث صرف والدین دی عظمت دے حوالے نال تواڈے سامنے عرض کر دینا آقا کریم علیہ السلام دی بارگاہ دے اندر ایک صحابی عرض کر رہے ہیں یا رسول اللہ میں اپنی ماں نوں اپنے موڈیاں تے اٹھا کے تے گرمی دے اندر تے پیدل بیت اللہ دا طواف کروایا یا رسول اللہ کیا میں اپنی ماں دا حق ادا کر دیتا ہے تو سنیے نبی پاک علیہ السلام نے کیا ارشاد فرمایا آقا کریم علیہ السلام نے فرمایا تو تے اپنی ماں دا مکمل حق دی گال کر رہے ہیں تیری ولادت دے وقت تیری ماں نے جو تکلیف برداشت کی تھی تو تے ایک جھٹکے دا حق بھی نہیں برداشت کی حق نہیں بنی ادا فرمایا تو اے ماں باپ کا اور والدین کے حقوق اللہ دے نبی نے سانو تعلیم فرمائے اور خود نبی پاک علیہ السلام نے کر کے دکھائے اللہ تعالیٰ صدقہ نبی پاک علیہ السلام دا ساڈے والدین نے سلامت رکھے اور سانو انہاں دی خدمت کر کے جنت حاصل کرنے دی توفیق عطا فرمائے وما علیہ